جی سجنو، اگے اسیں تہانوں کنک دا وی حساب کتاب دسیا، اج تہانوں دسدے آں، آہ مکئی وکھاؤ جی پہلے، آہ اس پاسے مکئی وکھاؤ جی۔ تے اس مکئی دا تہانوں دسدے آں جناب کہ کجھ خرچہ کی ہویا ہے تے اج کل ایندا ریٹ کی ہے تے اس دا منافع کی ہے۔ اگے وی سجناں نوں پتہ ہے کہ جیہڑا میرے فالوور نیں کہ ساڈے کول ٹھیکہ جیہڑا زمین دا ہے 1.5 لکھ روپیہ ہے جناب سال دا۔ ایہہ مکئی لگی آ جی، جیہڑی آہ تہاڈے دسدی پئی ہے نا، ایہہ 15 جنوری نوں اسی لائی آ۔ تے اجے تک اس نوں تہانوں ویکھ رہے ہو کہ ہور وی 5-4 دن کڈھدی، مطلب ہے کہ 15 جنوری توں تقریباً 15 جون تک ایہہ بندا، اوہ تقریباً 6 مہینے بندے نیں۔ اس وجہ توں اس دا ٹھیکہ اسی گھندے پئے آں جی 75,000 روپیہ۔ 75,000 دا ٹھیکہ ہے، بی 1429 ایہہ لگا ہویا ہے، ایندا 20,000 دا بی آیا جی۔ زمین دی تیاری جیہڑی ہے، روٹر شوٹر مار کے سارا کجھ 20,000 روپیہ اسی اس دا پایا ہے۔ لوائی جیہڑی آ فی ایکڑ 3000 روپیہ اسی لوائی اس دی پائی ہے۔ دو بوریاں اسی ڈی اے پی دی پائی ہوئی ہن 26,000 دی، اوہ ہے۔ سپرے جیہڑا اسی جڑی بوٹیاں واسطے خاتمے نے کیتا ہے نا، گند شند واسطے، اوہ 3000 دا ہے۔ جیہڑے کیڑے مکوڑے واسطے سپرے اسی کردے آں، دو سپرے مکئی نوں اسی کردے آں 3000 دے، اوہ لائے نیں اسی۔ دانے دار دوائی دو واری اسی کردے آں جی گبے دے وچ، اوہ ہو گئی جناب 5000 دی۔ پنج بوریاں اس نوں یوریا اسی اگے روٹین وچ پاؤندیاں جی، 25,000 دی، اوہدی مزدوری سمیت اوہ ہوئے گی جی۔ نائٹرو اینوں 1 ایکڑ نوں ہک بوری آئی ہوئی ہے جی۔ پوٹاش اس نوں ادھی بوری آئی ہوئی ہے، 6000 دی ہے۔ پانی تقریباً جیہڑا اینوں لگا ہے نا 30,000 دا اسی گنیا، لیکن زیادہ لگ چکیا، اسی گنیا 30,000 دا۔ پہلی وار، پہلے جدوں لینے آں اٹھویں دن، نویں دن پانی ہوندا ہے، بعد وچ چوتھے دن، پنجویں دن وی ہر پانی لویندا ہے۔ زنک تے سلفر 3000 دی اوہ زنک تے سلفر ہے جی۔ جیہڑی کٹائی دی مزدوری ہے فی ایکڑ ساڈے کول 15,000 روپیہ فی ایکڑ چھلی بھن کے سانوں دیندے نیں۔ جیہڑی گہائی دی مزدوری ہے کلے دی، اوہ ساری ہے جناب 6000 روپیہ کلے دی گہائی تے مزدوری۔ ایہہ سارا خرچہ اکٹھا کریے نا، ایہہ بندا ہے 2,48,000۔ جیہڑی ایہہ ایوریج اگے وی اسی لینے آں نا ادھر نال، اوہ ایوریج تقریباً 110 من دی اسی ایوریج رکھدے پئے آں، 110 من ایوریج۔ جیہڑا ریٹ ہے اس وقت، اج the rate Chiniot منڈی دا 1700 توں لے کے تے 2200 روپے تائیں ریٹ ہے، اوہ سنی یا سکی، اس حساب نال۔ اگر اسی اوہ 2000 وی ریٹ ایوریج لاویے نا، تے اوہ بندا جناب 2,20,000 روپیہ بندا ایندا آ گیا جی۔ ٹوٹل رقم بن گئی اس دی ساری۔ اور ایندے چوں خرچہ 2,48,000 کڈھ لویے نا، تے اوہ جناب جیہڑا پچھے گھاٹا ہے، اوہ 28,000 روپیہ کلے دا گھاٹا ہووے تے تاں اس مکئی دا سر دھپدا ہے کسان دا۔ اتنا ہی 30 توں 35,000 روپیہ کنک چوں پے گیا۔ تے ہن ایہہ رب دے کرنی ایسی ہوئی ہے، 28 توں 30,000 کسان دا اس توں پے گیا ہے۔ جنہاں کولوں ٹھیکہ لئے، اوہ آہندے نیں جناب ڈیڑھ توں وی ہن ودھا۔